نبی چھٹے پارے دی روشنی دے اندر اللہ رب العزت نے اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ رب العزت نے فرمایا اج والے دل میں تواڈے تے اپنا دین مکمل کر دیتا۔ حجۃ الوداع دے موقع تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زندگی دے اندر ایک کو حج فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک کو حج کیتا اور نبی پاک دا پہلا تا آخری حج آپ صلی اللہ علیہ وسلم نے میدان عرفات دے اندر اللہ رب العزت کو دعا کیتیاں اور میدان عرفات دے اندر اللہ رب العزت سب نو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے۔ اللہ سب نو حج بھی کروا دے عمرہ بھی کروا دے۔ اور میدان عرفات دے اندر جس وقت حاجی 9 ذی الحج نو جاندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اللہ اس دن اسمان دنیا تے آ جاندے اور اللہ رب العزت اپنے بندیاں نو کہندے منگو میں تانوں معاف کرن واسطے آیا۔ اور اوتھے احرام دی حالت دے اندر 2 چادراں سارے امیراں نے غریباں نے 2 چادراں لیاں نے اور جناب کروں بے کر اور سفر کر کر کے اور ٹبیاں دے اندر میدان عرفات دے قریب ڈیرے لائے نے اور انہاں دا سر خاک آلود کپڑے غبار آلود ایسی حالت دے اندر اللہ رب العزت نو انہاں دیاں دعویٰ انیاں پسند آندیاں اور جو منگ دے رب عطا کر دیندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اوتھے دعا کی تھی اللہ رب العزت نے اس آیت دا نزول فرمایا الیوم اکملت لکم دینکم سونیا اج والے دن میں تواڈے تے دین مکمل کر دیتا۔ صحیح البخاری دے اندر موجود ہے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نو ایک یہودی کہن لگا اے عمر تواڈی کتاب دے اندر ایک ایسی آیت ہے اگر اس ساڈی کتاب دے اندر ہوندی تو اسی انہوں خوشی دا دن بنا لینا سی، تو انہوں پتہ ہی نہیں کیڑی آیت ہے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے ظالمہ تو ہے گل کہنے مینوں اس آیت دا بھی پتہ ہے او آیت جیڑی سورت دے اندر ہے سورت دا بھی علم ہے جس پارے دے اندر ہے مینوں اس پارے دا بھی علم ہے اور جس موقع تے اللہ نے اس آیت دا نزول فرمایا اس موقع دا بھی علم ہے اور جس جگہ تے اللہ نے اس آیت دا نزول فرمایا مینوں اس جگہ دے حوالے دے نال علم مینوں سارا منظر یاد ہے وہ الفاظ بھی یاد ہے۔ اے مسلمانہ دے حکمران سی جنہاں نو ایک ایک چیز دا علم سی لیکن ساڈے تو ماشاءاللہ ہن بڑے بڑے وزیر بڑے بڑے مشیر لیکن قل ہو اللہ نہیں آندی، پھر ترقی کیویں ہوے، پھر حالات ٹھیک کیویں ہون، معاشی حالات سیاسی حالات ملکی حالات کیویں ٹھیک ہون۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اپنی ساری کابینہ دے اندر وہ لوگ شامل کیتے جڑے حافظ قرآن بھی سی تے عالم دین بھی سی اور سیدنا عمر بن عبدالعزیز رحمہ اللہ نے اپنی ساری کابینہ دے اندر ایسے لوگ شامل کیتے سی جنہاں نے زندگی دے اندر کدی چگلی نہیں کیتی کدی غیبت نہیں کیتی کدی جھوٹ نہیں بولیا۔ اللہ رب العزت معاف فرمایا جس وقت اس طرح دے لوگ ہون گے حالات ٹھیک ہون گے تو اللہ رب العزت نے فرمایا الیوم اکملت لکم دینکم اے لوگو اج والے دل میں تواڈے تے دین مکمل کر دیتا۔ اے آیت اللہ نے تورات دے اندر نازل نہیں فرمائی، انجیل دے اندر نازل نہیں فرمائی، زبور دے اندر نازل نہیں فرمائی، اے امت محمدیہ تے اللہ نے احسان فرمایا ہے اس آیت نو قرآن دے اندر نازل کر کے دین مکمل کر دیتا ہے اور اللہ رب العزت نے دے اندر ایک ایک چیز ہی وضاحت فرما دیتی پیدائش تو لگ کے وفات تک ایک ایک چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے احادیث دے اندر اور اللہ رب العزت نے قرآن دے اندر بیان کی تھی۔ لیکن افسوس ہے آج بھی مسلمان دین مکمل دے اندر بھی اپنی طرف پچراں لگانیاں شروع کر دیتیاں، اے کریے کی حرج ہے فلاں کریے کی حرج ہے، دین مکمل ہے اے دے اندر کمی بھی نہیں تے دے اندر زیادتی بھی نہیں۔ مشہور حدیث ہے البخاری دی، ایک عربی آیا آ کے کہن لگیا سونے دین دے بارے دسو اسلام دے بارے دسو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا کہن لگا واللہ
لا ازید ولا انقص، اللہ دی قسم نہ آئی تو بعد کمی کراں گا نہ زیادتی کراں گا۔ آپ نے فرمایا من سرہ ان ينظر الى رجل من اہل الجنہ، آپ نے فرمایا میرے صحابہ جنتی بندہ دیکھنے تے انو دیکھ لو، ہجے نماز نہیں پڑھی، روزہ نہیں رکھیا، حج نہیں کیتا، عمرہ نہیں کیتا، اس واسطے میرے مسلمان ویرو دین دے اندر اضافہ بھی نہیں کرنا، دین دے اندر کمی بھی نہیں کرنی۔ اللہ رب العزت نے سانو کامل تے مکمل دین عطا کیتا ہے، اسے واسطے میں محبت دے نال اعلان کیتا دین محمد دین پیارا، اس دے بغیر نہیں ہونا گزارا، دین محمد دین پیارا، اس دے بغیر نہیں ہونا گزارا، دین سانو ملیا کامل تے اکمل، نبی سانو ملیا احسن تے اجمل، دین سانو ملیا کامل تے اکمل، نبی سانو ملیا احسن تے اجمل، حلیمہ تے شیمہ دی اکھیاں دا تارا، دین محمد دین پیارا، دین محمد دین پیارا، اس دے بغیر نہیں ہونا گزارا۔ بڑی توجہ دینا، اگلا جملہ سماعت فرمانا، دین کا عمل بھی ہے مکمل بھی ہے، مرن جین دے سب موجود مسائل، مرن جین دے سب موجود مسائل، روشن تے بین واضح دلائل، روشن تے بین واضح دلائل، قرآن و حدیث دا کر لے نظارہ، دین محمد دین پیارا، جام دیوار کیتا آقا اعلانے، جام دیوار کیتا آقا اعلانے، چھڑیو نہ سنت نہ چھڑیو قرآن، پڑھ ویکھ کے تو کر لے نتارا، دین محمد دین پیارا، دین محمد دین پیارا، اس دے بغیر نہیں ہونا گزارا، صدیقین دسیا اے سونے دشانے، چھٹے پار دا اج سنایا بیانے، صدیقین دسیا اے سونے دشانے، چھٹے پار دا اج سنایا بیانے، شانو دا دسدا ہے ہر ہر سپارہ، دین محمد دین پیارا، دین محمد دین پیارا، اس دے بغیر نہیں ہونا گزارا۔